خصوصی شعر دی فرمائش ہے کہ جناب محمد عثمان ملک صاحب، انہاں دی توسط نال انہاں دے اک دوست دے ناں شعر ہے، جناب کاشف علی صاحب، ٹرسٹ پلازہ سرگودھا۔ شعر انہاں دا ہے کہ گھبری نہیں عارضی رش کولوں، ہم گل اچ خیر دی رکھ جانے۔ گھبری نہیں عارضی رش کولوں، ہم گل اچ خیر دی رکھ جانے۔ میرا مانگا ملخ دا ہول نہ کر، انجے بھکھ جیویں ہیرا بھکھ جانے۔ چھیں مار وسیب نوں آون دے، جیویں ہن لتڑیندے ککھ جانے۔ اج ویکھ توکل صاحب دا شان، میں ہک جانا تے لکھ جانے۔ واہ۔ ہور سنو جی۔ میرا نام لے کے اور کوئی نہیں ہوتا لینے۔ اچھا، ہور پڑھ۔ محمد عرفان مدنی۔ اوہ میں ہن یاد ہے، میں شعر یاد کراں۔ کلھے تائب نوں چاونے پوندن، سنا چھوڑ۔ ہاں، ایہہ چنگی گل ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ خصوصی فرمائش ہے جناب عزت مآب محترم محمد عرفان مدنی صاحب ہوراں دی، چک نمبر 53۔ نہیں جی، موضع لقمان۔ موضع لقمان۔ جناب محمد عرفان مدنی صاحب، انہاں دی خصوصی فرمائش ہے موضع لقمان، تے خصوصی انہاں دی پسند دا جیہڑا شعر ہے کہ تسی آپ آیا تے سنگت دے بوٹے لہو نال پیواونے پوندے ہن۔ اوہے سجن اکھان تہاڈے اج تہانوں یاد دیواونے پوندے ہن۔ بھاویں نہیں دل ہوندا مجبوراً دکھ ہور بلاونے پوندے ہن۔ تے سدھراں دی میت تے جدن جنازے کلھے پیر وچھاونے۔